کو بھرا دے صدقے دا انتظام ہاتھ بن کے آدھی چاچے جایا میں نمت تو جاڑیا ہی اندے میں بھرا دے صدقے دا انتظام نہیں کیتا میں تیری ہائے سننا چاہنا فرمایا ہو رہا میں تن صدقہ بنا دینا آلیہ واپس آئے عبداللہ اشارہ کیتا دو میں پتر کفن پا کے باہر آ گئے پتران دے ہاتھ ناپ کے آلیہ دے ہاتھ تے رکھ کے آدھا ہے اے اکبر دا صدقہ ہے حسین دا صدقہ سہارا دے ہو سہارا دے ہو نیاز سیدہ نپلو بھائی ہاتھ نپلو سہارا دے ہو اے اکبر دا صدقہ مرحبا مرحبا کالے کپڑیاں جڑے جوان ہو تھوڑی ہائی آنی چاہیے اے اکبر دا صدقہ اے حسین دا صدقہ ایک اپنی طرف دے لیں ایک میری طرف دے لیں سنو آن محمد سنو عزادارو پھر 28 رجب ماہ ٹور پئی اور ماں دا پیار ویکھنا ماں دا پیار انہا شہزادیاں نال ویکھنا پورے مجمع سمجھ نہیں آئے گی مگر جن سمجھ آ گئی نو دی بے وس ہائے نکلے گی عزادارہ عباس گھوڑے تے قاسم گھوڑے تے ہائے ہائے حسین گھوڑے تے عون بن علی گھوڑے تے جعفر بن علی گھوڑے تے عالیہ دا مامل اٹھیا ہائے ہائے گوشہ چشم نال حسین اشارہ کیتا عباس گھوڑے تے چڑھیا حسین گھوڑے تے چڑھ گئے عون گھوڑے تے چڑھ عون بن علی گھوڑے تے چڑھ گئے محمد بن علی گھوڑے تے چڑھ گئے جعفر بن علی گھوڑے تے چڑھ گئے اجے عالیہ دے اٹھاں دیاں گوڑیاں سدھیاں نہ ہوئیاں تے سارے ہاشمی گھوڑیاں تے چڑھ گیا تے ننگیاں تلواراں کر کے عالیہ دے مامل دے گرد نہ چکر بنا لیا تے عزادارہ میرے مولا نے اشارہ کیتا عباس میری بہن دی جوڑی رہ گئی ہے غازی لتھے بمیں دعا اپنے پترن چاہ کے گھوڑے تے بہاما ماں دا پیار ویکھی عالیہ مامل دا پردہ ہٹا کے آدھی عباس گھوڑیاں تے نہ بہا میرے مامل اس میرے نال بہا غازی اٹھ پیر چاہے گا کدی محمد دا منہ چمسا کدی عون دا منہ چمسا غازی میرے لالا دی جوڑی میں بھرا دا صدقہ تیار مرحبا مرحبا اون محمد تے ہائے کرنا لے اوہ اکبر نو تے رج کے رونا ہی اون نو بھی ہائے کری مت شام چوائیو یا کھے با میرے اکبر نو روئے تے میرے اون تے ہائے نہ کی تھی میری سائن پردے دارش موجود ہے اون محمد نو رج کے ہائے کر آئے مرحبا گریا کرنا لے مرحبا از بسم اللہ بابا کلمہ کر کے رونا لے عزادارہ تے ٹری آئی عالیہ میری سائن اون محمد ماد نال مامل اشبہ کی آئے اٹھ پیر چاوے کدی اون دا منہ چمے کدی محمد دا منہ چمے عزادارہ تے پہنچ گئے کربلا کربلا پہنچے تے عباس نے خیمے لائے غازی خیمے کس ترتیب دے لائے جڑے کربلا دے زوارو ذرا ایک وری ہاتھ اٹھاؤ ماشاءاللہ بہت سارے زوارو جڑے نہ ہو گئے خدا تو اللہ جاوے انہ کربلا دے زوارا تو پچھو خیمہ گاہ دے آدھ وچ خیمہ علی دی وڈی تھی دا خیمہ گاہ دے آدھ وچ خیمہ علی دی وڈی تھی دا عزادارہ خیمے پہلے ایک علی دی تھی دا خیمہ لگا پھر پہلا دائرہ ادھے گرد بنیا اور خیمے دا پھر اگلا دائرہ بنیا پھر اگلا بنیا خیمے کھل دے گئے اور انہ خیمیاں دے باہر حضرت عباس نے ایک وڈی کنات لائی کہ باروں کنات نظر آئے خیمہ بھی کسے تطہیر دی پلی ہوئی دا نظر نہ آئے عزادارہ کنات کھول کے اندر جان واسطے جڑا پہلا خیمہ آئی وہ حضرت عباس دا آئی ہون بھی خیمہ گاہ جاؤ تے غازی دا خیمہ سجے کھبے تو سی وچوں گزر کے جاندے ہو میں ستر رکھا تے تیری ہائے نہ نکلے آن آوے آتے غازی دے خیمے چو لگ کے ماں دے خیمے جاندہ آئی حسین آوے آتے عباس دے خیمے چو لگ کے بھین دے خیمے جاندہ آئی اللہ جانے کتنی مسدی آئی تے خوش ہوندی ہو سی با میرا پھرا بھی آیا تے عباس دے خیمے وچوں ادن علی دی دھی تے کے گزری جتن شام غریباں شمر غازی دے خیمے وچوں لگ کے گھوڑے تے چڑھ کے عالیہ دے خیمے وچ کھلو کے آکھیا لٹو ایدہ غازی مارے آکھیا بلند گریا صدای گریا بلند کر میرا وارث راضی ہو رہے آئی مرحبا مرحبا ہائے کرنا لے مرحبا گریا کرنا لے اعظم اللہ اجورنا و اجورکم بمصائب الحسین اور عزاداروں خیمیاں دے وچ شب عاشور آخری رات بہن بھرا دے سانگے دی خیمیاں دے وچ عزاداروں حضرت عباس پارا دے رہے
غازی تے اکبر قاسم باہر خیمے دے باہر جڑی وڈی کنات آئی او دے گر ترے مختلف رنگاں چ حضرت عباس تے قاسم تے اکبر ٹر رہے ہیں تے تلوار بے نیام ہے. دوواں شہزادیاں بلا کے آدھن اکبر قاسم تسی خیمیاں دے باہر پارا دیو تے میں ایک واری ذرا اندروں پیرا پا آواں, اندروں بھی الحافظ والحفیظ دی صدا دے آواں. ہے کوئی سمجھ کے ہائے کرن والا؟ عزادارہ غازی آدھن میں ٹردہ ٹردہ 7ویں کنات عبور کر کے عالیہ دے خیمے دے کھول آیاں تے میں 2 بچیاں دیاں آوازاں آیاں. ایک بچہ آدھا یا حافظو تے دوسرا آدھا یا حفیظ. غازی آدھا میں اچھے آواز نہ لاکھیا کونوں عالیہ دے خیمے دے باہر پارا دینا لے تیرے جگر دی ہائے سنا. آن محمد نکیاں نکیاں تلواراں کر کے آدھن اچھا کوئی نہ بولے تھلے زینب آرام پہ کر دے. خبردار اس خیمے دے گرد کوئی نہ آوے علی دی آرام پہ. مرحبا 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 مرحبا. آن محمد تے رو رہے ہیں ماں حسین دی راضی ہوئی ہائے کرنا اتنا نہیں پڑھیا جاندہ. بی بی پاک دیا پتران دے غم اتنا نہیں پڑھیا جاندہ. آج رو لو عزادارو میرا اللہ گواہ ہے. اے انج کر کے دعا پتران غازی ہان اللہ کیا دا میرے لالا دی جوڑی توڑے پارا دین تو ماما سر کے ہے. میرے لالا دی جوڑی کچھ رات دا حصہ گزریا تو جناب عالیہ حسین ابن علی نے بلایا. بی بی پاک فرمایا حسین جی بھائی فرمایا ٹر نہ میرے نال مقتل جا ذرا میں دس نہ جڑی اسا 60,000 دینار دی بہن برا جاگیر لئیے اس دا محل وقوع کیا ہے. حسین آدن آ میرے نال. ہاشمیاں ننگیاں تلواراں کیتیاں. حسین رات نو حکم دیتا اور تاریکی کر میری بہن باہر پیاں دی ہے. ہائے ہائے رات اور گہری ہوئی. حسین بہن دا ہاتھ نہ پیا کدے نہ ٹرن والی ٹر پئی. عزادارہ پیچھے پیچھے عباس ہے تلوار بے نیام ہے. ہاشمی نال قطارہ بنا کے ٹر رہے ہیں. بہن پھرا مقتل چاہ گئے. سیدہ دے غازی ذرا رک جا میں بہن نال کوئی گل کرنی ہے. غازی پیچھے ہٹیا کلے ہو گئے. بہن پھرا ایک جگہ تے حسین بیٹھا دواں ہتھاں نال پتھر پیا ہٹاندا ہے نکے نکے کنکر پیا ہٹاندا ہے. ویکھدا ہے کوئی کنڈا تے نہیں ہے کتنی ایک ہائے کر لیں گا. بہنا دی ہے کیڑی جا ہے. حسین پائیں ودھا کے آدھر پرچامنی ہو بھی ہے او جا ہے جتھے اکبر نو برچھی لگنی ہے. پرچامنی ہو بھی ہے او جا ہے جتھے تیرا 18 سال دا جھولی دا پلے ہو یاسین تو لہنا ہے. مرحبا مرحبا. او کیڑی جا ہے فرمایا او جا ہے جتھے عباس دے بازو کلم ہونے. او جا ہے جتھے علماء لے گھوڑے تو لہنا ہے. او جا ہے جتھے قاسم دا 56 ٹکڑا ہونا ہے. حسین آدن ہے او جا ہے جتھے بہن میں سجدہ دینا ہے. اوتھے 70 قدمہ تو آن کھلونا ہے. اوتھے میری دھی منتاں کرنیاں تے قاتل ضربہ مارنیاں. اے مقتل دی کہانی دس کے حسین ٹر پیا ہے تے بہن اوتھے ہی کھلوتی رہی ہے. حسین آدن آندھی کیوں نہ ہے عالیہ دی ڈھا نکل گئی ہے. حسین آدن روندی کیوں ہے فرمایا ساریاں دا دسیا ہی میرے آن محمد دا نام دسیا ہے. کوئی ماتم کرنا لا حسین دی پاک کھل گئی ہے. بہنو ہان اللہ کے آدھا ہے تیرے آن لانا ہے کربلا تو باہر. مرحبا. جڑے زوارو توڑی ہائی آنی چاہی ہے. جناب آن دی قبر آج بھی کربلا تو باہر ہے. کربلا تو باہر ہے. عزادارہ کربلا تو باہر ہے. عزادارہ بھین بھیرا دا ہاتھ نہ پیا تے بھین بھیرا واپس آئے. عالیہ اپنے خیمے وچ آئے تے آن محمدوں میں روندے پے یار. ماں نو پتران دا رونا برداشت نہیں ہویا تے میری پاک مخدومہ دعا پتران ہان اللہ یا. آقا زادی رو کے فرمایا کیوں روندے ہو؟ فرمایا اماں سا توڑی نکی بھین دے خیمے چ گیا. اماں او ان جھولی چاہ کے پیا دی آئی میرا اللہ ہر ماں اپنی اپنی قربانی تیار پئی کر دیئے. میرا بھی ایک پتر ہویا جڑا میں تیار کر کے حسین دے ہاتھ تے رکھا ہا. میں آکھاں حسین ایک کلثوم دی طرفوں تیرے واسطے قربانی ہے. اے میرا پتر بھی کل نانے دے کلمے تے قربان کرنا ہے. کوئی ہائے کرنا لا ماں دعا پتران دا ہاتھ نہ پیا. عالیہ تو برداشت نہیں ہویا. ترکھے قدمہ نال بھین دے خیمے ال دوڑیے. کلثوم دے خیمے چ عالیہ آئے تے ہر بی بھی اٹھن لگ پئیے. جناب کلثوم مسند چھوڑ کے ہاتھ جوڑ کے فرمایا ساڑھے ویڑے دی زہراؤ آخر ٹور کے کیوں آئے ہو؟ میں نے دسو آتے میں آپ آ جان دی. کوئی نہیں ہو شیعہ جڑا ہائے نہ کرے. دعا پتران دے ہاتھ ناپ کے آدھی 10 قربانی کیڑی لینی ہے؟ آن لڑائی تے آن لے لے محمد لڑائی.
مصائب الحسین علیہ السلام، امام حسین علیہ السلام آ گئے تو میرے مالک نے فیصلہ کیتا، میرے مولا فرمایا محمد کلثوم دی قربانی، دوواں بھراواں دا میرے مالک تقسیم کیتا، میرے مولا فرمایا آن عالیہ دی قربانی، محمد کلثوم دی قربانی۔ ایک رات میری سائن نے محمد نال اتنا پیار کیتا، بہت سارے چولے کڈے، ایک پواندیے او اتار دیے، دوسرا پواندیے او اتار دیے، تیسرا پواندیے او اتار دیے، چوتھا پواندیے تے محمد پوچھ لیا اماں اتنے چولے کس واسطے؟ فرمایا بنائے تے اکبر دی شادی واسطے آئے، بنائے تیاریاں تے اکبر دی شادی واسطے آئے، مرحبا ہے کرن لے اور چڑھ پیا ظلم دا ڈی ڈہویں دا، ہائے ہائے نہ چڑھیا نہ رلے نہ علی دیاں دیاں، عزادارہ ترے نوہاں علی دے گھر دیاں، اے 17 بغور سمجھو اپنے دل چتارو تاکہ میں وین کراں تے وین جلدی اثر کر جائے، ترے نوہاں علی دے گھر دیاں، سب تو وڈی نو حسن دی بیوہ، پھر علی اکبر دی اماں، پھر علی اصغر دی اماں، اے ترے میں وکھرے خیمے چ گئیاں، اجے لو نہیں پھٹی تے انہاں ترے ماواں آپس وچ مشاورت کیتی، قاسم دی اماں آکھیا میں وڈے دی بیوی بیوہ ہاں میری قربانی پہلے بن دیئے، علی اکبر دی اماں آکھیا نہیں میرا 18 سالاں دا ہے میری قربانی پہلے بن دیئے، یا بے زبان دی اماں ہی کر کے پیا دیئے توڑے پتر بول دے نا، توڑے پتر ٹور سکدے نا، توڑے پتر آپ جا سکدے نا، میرا نہ بولی بولدا ہے نہ ٹور سکدا ہے، میرا جھولے چے میرا جھولیاں لے میں ہاتھ پئی بن دیاں، پہلے میں قربان ہون دیو یا عالیہ دا قدم میری سائن دا خیمے وچ آیا، بی بی پاک فرمایا بھر جائیاں تساں علی دے ویڑے دیاں نوہاں، میاں علی دی دھی دھیاں ہوں دیاں مسافر، نوہاں ہوں دیاں وارث، تساں اس ویڑے دیاں وارث ہو، اپنیاں قربانیاں بچاؤ، میں اس ویڑے دی مسافراں تے میں پیا دیاں، میں کدی کچھ نہیں منگنا، جتنی کر سکدا ہے نہ ہائے اتنی کری، اس جملے تے بارگاہ حل جائے تے حق نہیں ادا ہوندا، عالیہ دیئے آج میں حکم پہ دینی ہاں، اس وقت تک کوئی ماں اپنا پتر تیار نہ کرے جب تک میدان چوں آواز نہ آئے، اور لوگوں زینب دی نسل موک گئے، اوئے آن محمد گھوڑے تو لے گئے، مرحبا تیری ہائے تو دارین وارا، آ میری شام دی رولی ہوئی سین تیرے پترہ تے ہائے کر رہے، جن شرماوے او سر جھکا لوے، جڑا آن محمد تروندیاں شرماندہ ہے او سر جھکا لوے، وقت تقریباً تمام ہے، تیری سونی حیات میں 2 جملے آخرے ہیں، عزادارہ میرا اللہ گواہ ہے، عزادارہ میرا اللہ گواہ ہے، بی بی پاک فرمایا مولا لکھوری بابا، بی بی پاک فرمایا غازی جی سائن، فرمایا گھوڑا لایا، عزادارہ گھوڑا خیمے میں آیا تو میری پاک مخدومہ فرمایا چھوٹی بہن نو صدا ماری، بی بی پاک فرمایا کلثوم جی ویڑے دی زہرا قربانی تیار ہے، ہائے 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 قربانی تیار ہے، بی بی کلثوم فرمایا ہاں سین قربانی تیار ہے، اتنا سونا جیا پتر 9.5 سال دا، نام محمد پیو دا نام عبداللہ، عزادارہ جلے محمد بار آیا تے کلثوم پہلے ہی تات الحنک بلائی ہو جائی، نوہ علی دیاں پٹڑ لگ پئیاں، عزادارہ پوشاک پائی ہو جائی جس تے پورا قرآن لکھیا ہویا، عزادارہ دوہاں پتران دے ہاتھ نپ کے آن دی اماں ٹر دی ہوئی حسین کو لا کے آدھی حسین ہون میرے پتر میدان پھر، حسین میں بھیڑا نا میرا دل ہے میری جوڑی میدان بھیجو، عزادارہ میرے مولا نے فرمایا عباس جی میں میری بھین آدھی ہے ہونج کر دے، 2 سونے سونے چن ورگے چہرے عباس نے ویکھے، اے انج کر کے دوہاں تے ہاتھ رکھ کے اتوں ہاتھ جوڑ کے، کوئی سمجھے گا تے بڑی دیر ہائے کرے گا، اتوں ہاتھ جوڑ کے بھین بھرال کر کے پیادہ ہون بھی سوچ لو ایو جو پتر میدان نہیں چوری دے، میں نے ایک حملہ کرن دے انہا بھین دی چادر لا لینی ہے، مرحبا تیرے ماتم تو دارے روارا، اور ہاتھ کھولو میں پہلا وین کرا، ہاتھ کھولو جنہیں سیاہ لباس جو ہاتھ آزاد کرو،
میں پہلا وین کرن لگا پہلا وین عزادارہ اکبر گھوڑے تھے آپ چڑھیا قاسم آپ چڑھیا عباس آپ چڑھیا حسین آپ چڑھیا جعفر بن علی آپ چڑھیا میرا اللہ گواہ علی دیاں دھیاں منہ تے پٹھیاں جدن غازی پھینڈ دیا پترانو آپ چایا ہے چاہ کے گھوڑے دی زین تے بہایا ہے ہر بی بی دا وین آیا ہے برباد مدینہ منظر کیڑا بنیا ہے پاڑے انا للہ گھوڑے آتے شاہ بھین دے پتار چڑھا مرحبا مرحبا رکھو سر تے ہاتھ رکھو میں پھر پڑھ دینا کربلا حل گئی ہے منظر کیڑا ہے پاڑے انا للہ گھوڑے آتے شاہ بھین دے پتر چڑھا مرحبا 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 ہاتھ نہ جوڑو ہاتھ خدا ماتم سے بڑھائے اللہ گواہ ہے عالیہ فرمایا آن محمد ماں دیا دو وسیعتاں سن لو وسیعت سنو جنہ گھر بھی رونا ہے آن محمد آدن حکم کرو اماں فرمایا پہلی وسیعت ہے بھول کے بھی پانی آل نہیں جانا توڑا ماما تسا ہے فرمایا دوسری وسیعت ہے اکبر دی جاگیر چ نہیں لہنا اوے میں شام دی قیدان یا زہرا یا زہرا یا زہرا یا زہرا جدہ سارے دکھ دائیون محمد ماتم نہ کرے عزادارہ آن محمد میدان آئے عباس ٹپے تے آیا آدن ماما کیا کرا سید آدھر رجز پڑھو انہاں پتہ لگے تو سا جعفر تیار دے پوت رہے ہو تو اڈے اندر علوی تے جعفری خون ہے او نہیں شیعہ جڑا رجز سن کے ماتم نہ کرے عمر ساتھ دے خیمے دے باہر آ گئے دوویں زیر تے کھڑے ہو گئے آن تلوار کٹی ہے سید آدھا باہر آ زینب دی چادر دانا باہر آ پانی بند کرنا لیا اوے تو ساڑا ماما غریب سمجھے آئے غازی دا وین آیا ہے ماما صدقے او میرے تسے بچڑے مرحبا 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 مر کسے نہیں جانا مر کسے نہیں جانا ساڑھے جے لکھاں جوان مرنا آن محمد نو گرم ہوا نہ لگیا جڑے چہرے دا ماتم دا سریا ہے سائیاں دی آمد ہے ہائے کرنا لیا ماما ہون کے کرا غازی آدھا حملہ کرو میں مناتے گئے ہون کیا کرا میں سراتے جاؤ ہون کیا کرا عمر ساتھ خیمے تے حملہ کرو شہزادیاں حملہ کیتا ایک خیمہ چھوڑ کے دوڑیا اس باہر آ کے آکھیا اوے 9 لاکھ بچے نہ جانو علی دے نواسے جعفر تیار دے پوترے 9 لاکھ کٹھا حملہ کرو جیدہ سار دکھ دائے او ماتم نہ کرے 9 لاکھ آن محمد علایا ہے آدن ہون کے کرا غازی پاگلا کے یاد آئے ہونے اللہ دے او میرے لالا دی ساردہ ماتا او میرے تسے بچڑے تائیں تمہیں پیادہ دو پتر عبداللہ ہائے سید دے جدا پھاس گئے لہنا پڑا یا دعا دے جاوا کرو ہاتھ دا اشارہ کرو ہاتھ دا اشارہ پڑا لہنا کر لیں گا ماتم عزادارہ لڑ دے سید کربلا تو باہر آ گئے عزادارہ ترائے ظالم سامنے آئے آدن جنگ پہ کر دے ہو پچھے ماں دے خیمے نو آگ لاگ گئی آن پچھے مڑے آئے اے صحابے چنیزہ مارے آئے غازی دی پاک جھاڑ پئی ہے ہاتھ افسوس دے مال کے یاد آئے لاگ نیزہ آگے آئے میرے بچڑے نو
میں میرے نال وعدہ کر وین میں پڑھدا سار تے ماتم دا پرسا عزادارا میں ہن روایت مکمل کرن لگا جس اکبر نو نیزہ ماریا او اکبر نو چاہ نہیں سگیا اکبر دا وزن ڈھیرا جس قاسم نو ماریا او چاہ نہیں سگیا وزن ڈھیرا جس غازی نو ماریا او چاہ نہیں سگیا وزن ڈھیرا جیندہ سار ڈکھ دائے او ماتم نہ کرے جس آن نو ماریا ہے اس نیزے